بسم اللہ الرحمن الرحیم۔ خطاب کے لیے میں دعوت دیتا ہوں ہمارے لاہور سے آنے والے مہمان۔ مختصر خطاب ہوگا، حضرت مولانا قاری عبدالرحمن ربانی صاحب وہ تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار کریں۔ حضرت مولانا قاری عبدالرحمن ربانی صاحب۔ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین۔ سامعین محترم، آج دا پروگرام جنہاں نے اس پروگرام نو سر انجام دیتا ہے، اللہ پاک انہاں ساریاں دیاں محنتاں کاوشاں اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرمائے۔ رب العالمین نے میرے آقا علیہ الصلاۃ والسلام نو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے، لیکن اینا بیٹیاں چوں سب نالو پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ رب العالمین نے پاک پیغمبر علیہ السلام نو ماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، ماں جی خدیجہ الکبریٰ نو اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں۔ پہلی بیٹی سیدہ زینب، دوسری بیٹی سیدہ رقیہ، اور تیسری بیٹی ام کلثوم، اور سب نالو پیاری لختے جگر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ انشاءاللہ آج دے پروگرام دے اندر میں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا تذکرہ کرانگا۔ محبت نال سماعت فرمانا۔ کون فاطمہ؟ حضور علیہ السلام دے دل دا چین تے سکون فاطمہ۔ کون فاطمہ؟ پاک پیغمبر علیہ السلام دے لختے جگر فاطمہ۔ کون فاطمہ؟ حسن حسین دی اما جان فاطمہ۔ کون فاطمہ؟ جنتی عورتاں دی سردار فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ رب العالمین نے میرے پاک پیغمبر علیہ السلام نو 4 بیٹیاں عطا فرمائیاں۔ اے سب نالو پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا نے تے جنہ دا تذکرہ اللہ دے قرآن نے اعلان فرمایا، جتے آپ دیاں بیویاں دا تذکرہ
نال ہی اللہ نے آپ دیاں بیٹیاں دا تذکرہ فرمایا ہے۔ سن لو اللہ دے قرآن، میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے۔ فرمان نے خدا بندی سماعت فرمانا، اللہ فرمان دینے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، پڑھ لو جنو آقا علیہ السلام نال پیارے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو۔ اللہ فرمان دینے یا ایوہ النبی کل ازواج کا وابنات کا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ایعرفن فلا یؤذین وکان اللہ غفور رحیم۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہا ہے، اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہا ہے۔ اللہ فرمان دینے اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم، اللہ دا قرآن اعلان فرما رہا ہے۔ اللہ فرمان دینے سونیا محبوبہ اپنیاں بیویاں نو اعلان فرما دیو، اپنیاں بیٹیاں نو اعلان فرما دیو، عام مومن عورتاں نو اعلان فرما دیو کہ جس وقت تساں نے باہر نکلنا اپنے اوپر بڑیاں بڑیاں چادراں لٹکا کے باہر نکلنا۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن پاک پیغمبر علیہ السلام دیاں بیٹیاں دا تذکرہ فرما رہا ہے۔ انہاں بیٹیاں دے وچوں سب نالوں پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا نے رضی اللہ تعالی عنہا، جنہ دے بارے میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا فاطمہ تو بضعۃ منی، فاطمہ تو بضعۃ منی فمن ابغضها ابغضنی۔ لوگو فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، فاطمہ میرا جگر گوشہ ہے۔ اولاداں والے ہو، اولاداں دا پیار تسی بھی اپنے دل چ رکھ دے ہو، اولاداں دی محبت اسی بھی اپنے دل چ رکھنے ہاں، پر اللہ ذوالجلال دی قسم ہے میرے پیغمبر بھی ایک باپ نے جڑے اپنے دے اندر اولاداں دی محبت رکھ رہنے، جڑے اپنے دل دے اندر اولاداں دی محبت رکھ رہنے، اس لیے فرماندے نے فاطمہ تو بضعۃ منی فمن ابغضها ابغضنی۔ لوگو فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، فاطمہ میرا جگر گوشہ ہے۔ اوے جن نے فاطمہ نو دکھ دیتا انج سمجھو نے میں اللہ دے نبی نو دکھ دیتا ہے، جن نے فاطمہ دا دل دکھایا انہیں انج سمجھو کہ انہیں اللہ دے سچے نبی دا دل دکھایا ہے۔ پروانے و قرآن دیو کون سیدہ فاطمہ الزہرا نے رضی اللہ تعالی عنہا، میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی فاطمہ انج اللہ دے پاک پیغمبر جناب محمد، پڑھ لو صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی فاطمہ اینج جوانی دے اندر قدم رکھ رہیاں نے، اینج جناب جوان ہو گئیاں نے۔ میرے آقا علیہ السلام ادھر ماں دی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا اینج جناب اینج دنیا تو رحلت فرما گئیاں نے۔ میرے پاک پیغمبر نے اپنی
اپنی بیٹیاں دی شادی فرما دیتی ہے سب نالو پیاری بیٹی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ جوان ہو گئی نے لوگوں اگر تساں فکر کر دے ہو بیٹیاں دی میرے نبی بھی تے فکر فرمایا کر دینے آقا فجر دی نماز پڑھان دینے جلدی نہ کر چلے جان دینے پھر جناب ظہر دی نماز پڑھائی کر چلے گئے عصر دی پڑھائی مغرب دی پڑھائی عشاء دی نماز پڑھائی میرے آقا علیہ السلام جلدی کر چلے گئے لوگوں وجہ کی ہے جیڑیاں ڈیوٹیاں ماما دن دیاں نے ماں جی ختیجہ الکبریٰ دے جان تو بعد اور ڈیوٹیاں اللہ دے سچے نبی پہ دن دینے جیڑیاں ڈیوٹیاں ماما دن دیاں نے اور ڈیوٹیاں میرے پاک پیغمبر علیہ السلام دے رہنے پروانے و قرآن دے ہو میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی جوان ہو رہی نے ابو بکر صدیق رضی اللہ تعالی جنو ابو بکر نال پیارے کو رضی اللہ تعالیٰ ہو کون جناب ابو بکر نے انج میرے پاک پیغمبر کو آ گیا آ کے کہنے لگے اللہ دے نبی جی فاطمہ جوان ہو گئی نے میں فاطمہ دے رشتے لے آیا ہوں میرے پاک پیغمبر فرمان دے نے ابو بکر فاطمہ دے مسئلے اندر اللہ میں اللہ دے حکم دا منتظر آج حکم نہیں آیا پھر جناب ابو بکر تو بعد عمر آ گیا فرمایا اللہ دے نبی جی میں فاطمہ دے رشتے لے آیا فرمان دے نے عمر فاطمہ دے مسئلے اندر میں اللہ دے حکم دا انتظار پیا کرنا سمجھ آ گئی ابو بکر نو جواب مل گیا سمجھ آ گئی جناب عمر نو جواب مل گیا رضی اللہ تعالیٰ عنہ اور انہاں ساتھیاں نے آپس دے اندر کمپرومائز کی تھا انہاں صحابہ نے آپس دے اندر میٹنگ کی تھی پھر جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ پڑھو رضی اللہ تعالیٰ عنہ نے بولایا فرمایا علی پیاریا اسی اللہ دے نبی کول گیا فاطمہ دے رشتے لے گیا تے میرے آقا نے فرمایا میں اللہ دے حکم دا انتظار پیا کرنا علی چل تو ہی نا اپنا نکاح نامہ بھیج دے تے علی فرمان دے نا میں کیڑے منہ نال رشتہ منگا حضور دی بیٹی دا رشتہ کیڑے منہ نال منگا میرے تے پلے شاہ کوئی نہیں تے جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم لوگ میرے نبی تے مال نال پیار ہی نہیں کر دے میرے نبی دولتہ نال نہیں پیار کر دے انہاں سارے صحابہ نے آپس دے اندر کمپرومائز فرمایا پھر جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا چل علی تو ہی جانا رشتہ منگن بچ حرج کوئی نہیں چل جاتے سے جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اینڈ جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم کو آ گیا فرمایا علی پیارے کدھروں آیا کہنے لگے اللہ دے نبی جی میں فاطمہ دے رشتے لے آیا ہاں فاطمہ دے رشتے لے آیا انہی گل میرے آقا نے سنی ہے میرے آقا دا چہرہ اینج خوشی نال کھل کھلا اٹھ دا اینج دم دمہ اٹھ دا ہے کہنے لگے چاچے دیا پترا جی آیا نو اہلن و سہلن مرحبا چاچے دیا پترا جی آیا نو لوگو آج میں تو انو مسئلہ دس دیا آج جناب للیانی شہر دے رہن والی ہو باسی ہو اردہ گرد اور رہن والی ہو پروانے ہو قرآن دے ہو میرے آقا فرمان دینے علی اہلن و سہلن مرحبا چاچے دیا پترا جی آیا نو میں دس دیں آج تو آنو اہلن دامینہ کی بنے گا میرے آقا فرمان دینے علی تو اس قابل ہے کہ میں اپنی بیٹی دا نکاح تیرے نال کر دیا سہلن دامینہ کی بنے گا علی تو اس قابل ہے میں اپنی بیٹی دا نکاح کر دیا علی میں تیرے تے شادی دا بوجھ نہیں پاواں گا اور مرحبا دا مینہ کی بنے گا علی سب تو پہلا اگر تینوں مبارک دیندہ ہے تے اللہ دا سچا نبی دیندہ ہے
علی پیارے صاحب نالو پہلا اگر تینوں مبارک دیندہ اللہ دا سچا نبی دیندہ ہے آپ فرمان دینے علی جا اپنی شادی دا انتظام کر لے علی چلے جاندے نے صحابہ نو فرمایا حضور اس رشتے واسطے راضی ہو گئے نے ادھرو آپ اپنی بیٹی کل تشریف لے جاندے نے آپ فرمان دینے پتر فاطمہ علی تیرے رشتے علی آیا پتر کی مرضیاں تیریاں نے پتر کی مرضیاں تیریاں نے لوگوں ایک بات نوٹ فرما لو آپ نے اجازت فرمائی ہے اگر بیٹے یا بیٹیاں دے رشتے کر دے ہو اگر بیٹی یا بیٹے دے رشتے کر دے ہو اینا کولوں پچھنے میں کوئی حرج نہیں ہے آپ اپنی بیٹی فاطمہ نو فرما رہے ہیں پتر فاطمہ میں تیرا رشتہ علی نال کرن لگا پتر کی مرضیاں تیریاں نے تے آپ فرمان دے سیدہ فاطمہ فرمان دیا نے اینڈ خاموشی اختیار کر جاندیاں نے آپ نے اس خاموشی نو اس حیا نو اور رضی رضامندی تصور کر لیا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول علی بھی آ گیا میرے پاک پیغمبر نے فرمایا ام سلمہ ام سلیم میری بیٹی دی شادی ہون لگی ہے لوگوں شادیاں ہے کہ نہیں شادیاں ہے کا دیاں نے وہی پرانا توتا کپڑیاں دا سوٹ سیدہ فاطمہ نو پہنایا گیا وہی پرانا سوٹ تو کہ سیدہ فاطمہ نو پہنا دیتا گیا ہے تے ادھرو علی شل مرتضی آ گیا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس بیٹی دا نکاح فرما دیتا ہے آپ فرمان دے نے پتر فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا پتر فاطمہ جا اپنے گھر چلے جا عشاء تو بعد میں تیرا ابو محمد بھی چکر لگاواں گا علی تے فاطمہ اپنے گھر چلے گا عشاء دی نماز حضور نے فرمائی ہے سدھے فاطمہ دے گھر چلے گئے نے تے اللہ دے پاک پیغمبر جناب محمد پڑھ لو صلی اللہ سمجھ آ رہی تے کوئی نہ آ رہی ہے کرو ہاتھ کڑا جنوں سمجھ آ رہی ہے اللہ تو آنا قبول فرما لے میں آج مسافر دعا کر کے چھا رہے ہیں اللہ جس طرح آسی آج تیرے حضور دی بیٹی دا تذکرہ سن رہے ہیں آج اس مسجد اندر کٹھیاں بیٹھے ہیں اللہ سانو کل جنت دے وچ بھی انج کٹھیاں بیٹھنا نصیب فرما دے اچھی کو آمین اللہ جس طرح سی آج اس مسجد اندر کٹھیاں بیٹھے ہیں اللہ جنت اندر بھی کٹھیاں بیٹھنا نصیب فرما دے تے میرے آقا علیہ السلام انج اپنی بیٹی دا دروازہ کھٹکھٹان دے نے پوچھے گیا کون ہے فرمایا پتر دروازہ کھول میں تیرا ابو محمد آیا ماں صلی اللہ علیہ وسلم پتر فاطمہ میں تیرا ابو محمد آیا ماں میرے آقا علیہ السلام فرمان دے نے پتر فاطمہ انج کوئی برتن لے کے آنا سیدہ فاطمہ انج برتن لے کے آئیاں ان دے اندر تھوڑا جہا پانی ہے میرے آقا نے انج اپنا ہاتھ مبارک انج پانی دے اندر پایا انج فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے کندیاں دے چھٹے مارے پھر سیدہ جناب علی شل مرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے کندیاں دے چھٹے مارے نال انج آسمانہ والا ہاتھ چوک لے عرشاں والے ربا عرشاں والے ربا ایس جوڑی اندر ان برکتاں فرما دے اللہ ایس جوڑی اندر ان برکتاں فرما دے پھر رب نے کیسیاں برکتاں فرمائیاں کون سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر نے دعا فرمائی ہے نال پتر فاطمہ نے ایک وصیت کر دینے پتر فاطمہ میرے کل مال والے رشتہ لین واسطے آئے سن میرے کل ابو بکر صدیق رشتہ لین واسطے آیا میرے کل جناب عمر بھی آئے نے میں انکار کر دیتا پتر فاطمہ وجہ کی ہے علی دے رشتے دا میں پہلے بھی خواہش مند سا لیکن پتر فاطمہ میں علی دیا دولتہ نہیں ویکھیاں پتر فاطمہ میں علی دا ایمان ویکھے آئے لوگوں اپنے بیٹیاں یا بیٹیاں دے رشتے کرنے نے تے کی ویکھنا بولا بولا کی ویکھنا
بیٹی یا بیٹے دا رشتہ کرنا سب تو پہلا ایمان ویکھنا اسی ایمان نہیں ویکھ دے اسی آنے جناب منڈے نے داڑھی نہیں رکھی چل گزارا ہو جائے گا اندے کو ایمان نہیں ہے بلکہ دولت ہے نا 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 نبی دی سیرت پڑھو آپ فرماندے نے پتر فاطمہ میں علی دیاں دولتاں نہیں ویکھیاں پتر میں علی دے ایمان تے نظرہ رکھیا نے پتر کے اس ٹائم کھانو لبے یا نہ لبے پتر فاطمہ علی کو مطالبے کر کے علی نو شرمندہ نہ کری پتر فاطمہ کھانو لبے یا نہ لبے پتر فاطمہ علی کو مطالبے کر کے علی نو شرمندہ نہ کری کیوں پتر میں علی دیاں دولتاں نہیں ویکھیاں میں علی دے ایمان تے نظرہ رکھیا نے پتر خانو لبے نہ لبے تو ہر حال دے اندر آپ نے اس مالک دا شکر ادا کرنا وجہ کیے میرے تے تو اڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم پروانے و قرآن دے او میرے آقا علیہ السلام فرمان دینے پتر فاطمہ میں جدو معراج تے گیا میں ویکھیا جہنم دے اندر کو جو عورتاں سڑن دیاں نے عورتاں سڑ رہیاں نے اونا دیا زبانہ کینچی نل کٹیاں نظر آ رہیاں نے میں جبریل نو فرمایا جبریل اے کون بیبیاں نے کہ جنہ دیا زبانہ کینچی نل کٹیاں جا رہیاں نے فرمایا آقا تو آڈی امت چو او عورتاں نے جیڑیاں اپنے خامد دا شکر نہیں کر دیاں اپنے رب دا شکر نہیں کر دیاں ہائے مر گئی خانو لبدا یا نہیں لبدا او سب مالک دا بھی شکر ادا نہیں کر دیاں سن اپنے خامد دا بھی شکر ادا نہیں کر دیاں سن بلکہ خامدان دی نافرمانی کر دیاں سن اللہ دے نبی فرمان دینے تے جناب جبریل عرض کر دینے سونیا محبوبہ اے او بیبیاں نے جیڑے اپنے خامدان دی ناشکری کر دیاں نے اے او بیبیاں سرنڈیاں نے جیڑیاں اپنے خامدان دی ناشکری کر دیاں سن تے بابا جی فرمان دینے اے بی بی سو جو خامد نو رکھے راضی عقل مند ماما دنا ماما سیانیاں ماما تے اپنے بیٹیاں نو اے نہیں آندیاں پتر فاطمہ تیری ساس ایک کرے تو 5 کرنیاں نے سورا ایک کرے تو 10 کرنیاں نے غلط تربیت نہیں کر دیاں عقل مند ماما دنا ماما سیانیاں ماما کی تورن لگیاں اپنیاں بیٹیاں دی تربیت کر دیاں نے ماں بیٹی نو ٹورن لگی آخ دیا نے اوے بیوی سو جو خامد نو رکھے راضی مننے سب اس دے اشاریانو مننے سب اس دے اشاریانو کلی خامدینو او محل سمجھے کلی خامدینو او محل سمجھے نہ ویکھے کسے دے چاباریانو ماں ٹور دیاں تینوں مت دن دیے تیے میری اس گل دا خیال رکھے جیڑی جگہ تے خامد تیرا پیر رکھے اور جیڑی جگہ تے خامد تیرا پیر رکھے تیے تو اس جگہ تے سر دیوال رکھی
تیے چھڑی جگہ تے کھم تیرا پیر رکھے تیے تو اس جگہ تے سر دے وال رکھے تے عقل مند ماواں سیانیاں ماواں دنا ماواں اینیاں دیاں پترا اپنیاں سساں نال اگاڑ لیں اپنے سورے نال نہ بنے پتر ٹینشن نہیں لینے تو میرے کارا جویں ساڑھے گل کے دانے مکنے نا انج دی تربیت نہیں کرنی تربیت اس طرح دی کرنی ہے جس طرح دی اللہ دے نبی نے فرمائی ہے پروانے ہو قرآن دے ہو تے ماں بیٹی نو ٹورن لگی کی آخ دیئے نی بیٹیے شکر کر دی رہی ہر حال اندر ماں تربیت کر رہی ہے تیے شکر کر دی رہی ہر حال اندر نالے اپنا آپ سنبھال رکھی شکر کر دی رہی ہر حال اندر نالے اپنا آپ سنبھال رکھی جیڑی شعیب دی بیٹی نے چال چلی تیے تو اس جگہ تے سر دیوال رکھی کون پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ اپنی بیٹی دی تربیت فرما رہے ہیں آپ اپنی بیٹی نو جان لگیاں ایک نصیحت کر کے جا رہے ہیں او نصیحت کے لیے فرمان دینا پتر فاطمہ ان کے زین نفسک من الناری فإنی لا اغنی ان کے من اللہ شیعہ پتر فاطمہ عمل چنگے کرنے نے پتر جے تیرے آپ نے عمل چنگے نہیں پتر میں رب دا نبی بھی تینو جہنم تو نہیں بچا سکدا اے گل آپ اپنی بیٹی نو فرما رہے ہیں آپ فرمان دینا پتر فاطمہ انکزی نفسک من الناری فإنی لا اغنی انک من اللہ شیعہ پتر فاطمہ اے نہ سوچیں میں رب دا نبی ہاں اے نہ سوچیں میں رب دا نبی تیری سفارش کرانگا پتر تو راجنتی اور تاندی سردار ضرور ہیں لیکن پتر عمل چنگے کرنے جے تیرے آپ نے عمل چنگے نہیں پتر میں رب دا نبی بھی تینو جہنم تو نہیں بچا سکدا لوگو اللہ ذوالجلال دی قسم ہے قرآن دست ہے حدیث دست دیئے میرے پاک پیغمبر دا فرمان دست آئے آپ فرمان دینے پتر فاطمہ عمل چنگے کر دینے میں کعبہ دی رب دی قسم اٹھا کے آنا لوگو جے عمل چنگے نہیں ہونگے عمل چنگے نہیں ہونگے نبی بھی اپنی بیٹی نو جہنم تو نہیں بچا سکدے پھر قرآن دس دے پاہمیں رب دا نبی ہو نبی علیہ السلام نے فرمایا پاہمیں رب دا نبی فرما رہا اگر نبی دا بیٹا ہوئے پاہمیں بیٹی ہوئے پاہمیں جناب عام لوگ ہون مسلمان ہون جے نہ دے اپنے عمل چنگے نہیں نبی بھی اینانو بچا سکدے آپ نے اپنی بیٹی نو فرمایا پتر جے تیرے اپنے عمل چنگے نہیں میں رب دا نبی بھی پتر تینو جہنم تو نہیں بچا سکدا بولو اگر اونا دے عمل چنگے نہیں او جہنم تو نہیں بچ سکدے پھر اجاسی اپنے آپ والے بھی ویکھ لئیے ساڑھے کنے کو عمل چنگے نے نبی کے آسون فاطمہ بیٹی آپ اپنی بیٹی نو فرما رہے ہیں نبی کے آسون فاطمہ بیٹی نبی کے آسون فاطمہ بیٹی کرینہ چاوڑ میری
روز قیامت عملہ باجو روز قیامت عملہ باجو نہیں ہو خلاصی تیری میرے بھائیوں میرے برادر کون سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ پھر پتر فاطمہ نے ابو فاطمہ دیا گلاں پلے بن کے بھی وخا دیتیاں نے پروانے و قرآن دیو بیٹیاں وسان دا ول دسیا میرے پیغمبر نے دسیا ہے بولو بولو بیٹیاں وسان دا ول دسیا تے کنے دسیا میرے تے تو آڈے آقا جناب محمد جنہ دے بارے میں اکثر کہا کرنا وا صورت تے سیرت کمال اس دی جنہوں آقا نال پیارے کہو سبحان اللہ صورت تے سیرت کمال اس دی جگ وچ ملدی نہیں مثال اس دی جگاندہ یو پیر سارے جگ نو جگا گیا سید کنین دا تے جگو تے چھا گیا عالم نشرح لوگو سینہ میرے پیر دا عالم نشرح لوگو سینہ میرے پیر دا ود کے کستوریوں پسینہ میرے پیر دا او جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا جگاندہ یو پیر سارے جگ نو جگا گیا تے فرماندے نے مدنی دے لباں تے کلام رب دا بولا بولا نبی دن لباں تے کلام رب دا آواز ہوندی ہے والنجم اذا ہوا ما ظل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی فرما دینے مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا سارے جگ دا پولی ہوئی قوم نو سدھے رائے پا گیا جگاں دا یو پیر سارے جگ نو جگا گیا اللہ مینو تے توانو کتاب سنت مطابق صحیح معنی دے اندر عمل پیدا کرن دی توفیق عطا فرمائے اللہ نبی دیاں بیٹیاں جیسا سانو ایمان نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ